بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہ دی پیدا کرتا ہر مخلوق نماز پڑھ دیئے، درندے نماز پڑھ دینے، پرندے نماز پڑھ دینے، اور لوگوں جانور تے حیوان نماز پڑھ دینے۔ اللہ دیاں بنائیاں تمام مخلوقاں نماز پڑھ دیاں نے، نہیں پڑھدا تے بندہ نہیں پڑھدا، نہیں جھکدا تے بندہ نہیں جھکدا، نہیں آندا تے ابن آدم رب دے در تے نہیں آندا۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، ایک اور مقام اللہ دے قرآن دا۔ اللہ فرما دینے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ فرمایا کائنات دے لوگوں اسی مومناں تے نماز وقت مقررہ تے فرض کر چھڈی گے۔ فجر فرض ہے، فجر دے وقت، زور فرض ہے، زور دے وقت، عصر فرض ہے، عصر دے وقت، مغرب ضروری ہے، مغرب دے وقت، عشاء لازم ہے، عشاء دے وقت۔ میں ایک گل تواڈے سامنے رکھنا چاہنا، میری پوری تقریر تے توجہ کرو نہ کرو، جڑی گل میں ہن کر لگا اے تے توجہ کرنی ہے۔ میری موبائل دے ذریعے دنیا دے کسے کونے تے ریکارڈنگ پہنچ جائے، سن والے ہر مسلمان اگے کہاں گا میری پوری تقریر اگنور کر دیتا جائے۔ جڑی گل میں ہن کر لگا وا اس گل نو دل تے ہاتھ رکھ کے سننا ہے۔ حضرات ذی وقار پوری دنیا دے اندر کئی ایک مذاہب موجود نے، سکھ مذہب ہے، ہندو مذہب ہے، عیسائی مذہب ہے، نصرانی مذہب ہے، مجوسی مذہب ہے، یہودی مذہب ہے۔ ہر مذہب نے اپنی اپنی عبادت دا ٹائم ٹیبل بنایا ہوا ہے۔ ہر مذہب والیاں نے اپنی اپنی عبادت دا وقت مقرر کیتا ہوا ہے۔ اج تو بعد تجربہ کر لیا جے، سکھ اپنی عبادت دے وقت گردوارے چ نظر آئے گا، ہندو اپنی عبادت دے وقت مندر چ نظر آئے گا، یہودی اپنی عبادت دے وقت معبد خانے چ نظر آئے گا، عیسائی اپنی عبادت دے وقت چرچ نظر آئے گا، پارسی تے مجوسی اپنی عبادت دے وقت اپنے ہاتھ شکتے وچ نظر آئے گا۔ میں پوچھنا چاہنا وہ جدو نماز دے وقت ہر مذہب والا اپنی اپنی عبادت دے وقت اندر اپنی اپنی عبادت دی جگہ تے نظر آندا ہے، تو نماز دے وقت دکان تے کیوں نظر آنا ہے؟ تو نماز دے وقت اپنی شاپنگ مال تے کیوں نظر آنا ہے؟ تو نماز دے وقت اپنی ہٹیاں تے کیوں نظر آنا ہے؟ تیرے نالوں تے سکھ چنگا ہے جن نے اپنی عبادت دا پورا خیال کیتا ہے، تیرے نالوں تے ہندو چنگا ہے جن نے عبادت بے شک کو دی عبادت دا طریقہ آسمان تو نہیں اتریا مگر نے اپنی عبادت دے وقت دی پابندی کیتی ہے۔ تیرے نالوں عیسائی چنگا ہے جن نے اپنی عبادت دے وقت دی پابندی کیتی ہے۔ تیرے نالوں یہودی چنگا ہے جن نے اپنی عبادت دے وقت دی پابندی کیتی ہے۔ جاؤ تجربہ کرو، تو ہاڈے قریب ننکانہ ہے، ننکانے کے اندر چلے جاؤ، شام دے وقت سکھ دی عبادت دا وقت ہے، شام دے وقت گردوارہ بند نظر آئے گا، پولیس والے کھڑے نظر آن گے، کوئی سکھ تانوں پھردا نظر نہیں آئے گا، کوئی سکھ تانوں دکان تے بیٹھا نظر نہیں آئے گا، کوئی سکھ تانوں کاروبار کردا نظر نہیں آئے گا۔ کتھے گئے چلے سارے سکھ؟ جواب دیتا جائے گا انہاں دی عبادت دا وقت ہے، اندر مندر دے اندر عبادت کر رہے نے۔ مسلمانوں میں پوچھنا چاہنا اور جدو او عبادت دے وقت عبادت کرتا ہے تو نماز دے وقت ہٹی کیوں چلا رہا؟ تو نماز دے وقت شاپنگ مال تے کیوں نظر آنا ہے؟ تینوں پوچھ لیا جائے تے تو کہنا جی شکھاں نے جہنم دی فرنٹ شیٹ تے جانا ہے تے میں جنت وچ جانا ہے۔ نماز ٹائم تو ہٹی چلا میں تے جامے جنت اندر۔
ہائے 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 اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات محترم غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا نماز تو بغیر گزارا نہیں اللہ کو اکبر اللہ میں قربان جاما ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے اور پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے کئیاں بندیاں نمازاں چھڑ دیتیاں نے کیوں قاری صاحب نہ لڑائی ہو گئی ہے کئیاں بندیاں مسجد چھڑ دیتی ہے کیوں مسجد کی انتظامیہ نہ لڑائی ہو گئی ہے پوچھیا جے نماز کیوں نہیں پڑھدا اگو کہندا قاری چنگا نہیں نماز کیوں نہیں پڑھدا آخے مولوی چنگا نہیں نماز کیوں نہیں پڑھدا مسجد والے چنگے نہیں بڑا سونا تیرا جواب ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی اللہ پوچھے گا نماز کیوں نہیں سی پڑھدا آکھی قاری چنگا نہیں سی آکھی مولوی چنگا نہیں سی آکھی مسجد انتظامیہ چنگی نہیں سی اللہ دی قسمیں تیرا جواب اتھے نہیں چلنا جے نمازاں قاریاں دیاں نے تے چھڑ دے جے نمازاں مولویاں دیاں تے چھڑ دے جے نمازاں مسجد انتظامیہ دیاں نے تے چھڑ دے تے جے نمازاں رب دیاں نے کوئی جو مرضی کرے تینو نماز چھڑنی چاہی دی نہیں چھڑنی چاہی دی پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے جس روز تخت پہ بیٹھے گا کبریا اس وقت کیا کرو گے تمہیں آئے گی حیا مارے شرم کے تم سر کو جھکاؤ گے جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے اللہ فرماتے ہیں یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون قیامت کا دن ہوئے گا اللہ تعالیٰ اپنی پلی مبارک تو پردہ ہٹا دیں گے اللہ رب العزت حسین و جمیل پڑھنی دے کر کے لوگ سجدے وچ گر جان گے جنہ دنیا تے کیتا ہوئے گا اتھے بھی کر لین گے تے جنہ دنیا تے کیتا نہیں ہوئے گا وہ سجدے چ گرن گے اللہ انہاں دی کمر نو تختہ بنا دے گا منہ دے بل زمین تے گر جان گے جدو زمین تے گرن گے اللہ تعالیٰ فرمان گے وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ جنہ کڑ سجدہ نہیں کیتا گیا تسی میرے مجرم ہو تسی میرے مجرم ہو مجرموں الگ ہو جاؤ وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ قیامت والے دن کھوٹے تے کھرے دی سچے تے جھوٹے دی نیک تے بد دی کامیاب تے ناکام دی پہچان ہونی ہے تے نماز دے سر تے ہونی ہے چنگا بننا چاہنا ہے نماز نہ چھڑیا کر کامیاب ہونا چاہنا ہے نماز نہ چھوڑیا کر اللہ کو اکبر اللہ توجہ کرنا اللہ دے بڑے بڑے ولی گزرے نے حضرت جریج رحمہ اللہ بڑی عبادت کرن والے اللہ دے اگے رون والے جھکن والے ایک دن عبادت اندر مصروف نے پیڑ دے بندے ڈانگا سوٹا لے کے آ جائے ورنہ معبد خانہ ٹا دیتا بسترا پوہاں کے پرا ماریا کھان والے برتن چوکے پرا مارے رب دے ولی نو بار کر لیا تے کٹن لگ پے آپ فرماتے نے مینوں مار دے کیوں جے کو گل بھی تے دسو نا کہندے نے ماریے نہ تے اور کی کریے ناڑے بدکاریاں کرنے ناڑے عبادتاں کرنے فرمایا میں کیڑی بدکاری کیتی ہے او جڑی بکریاں دی چروائی عورت فلاں عورت بدکارا عورت دے نام انہیں دعویٰ کیتے او دے گھر جڑا بچہ جنم دیتے او دا باپ توے فرمایا جی کرو نا اس بچے نے میرے کو لے کر کے آمدہ جائے بچہ لے آمدہ گیا صحیح البخاری وچ لکھی آئے میرے پیغمبر فرما دے نے
حضرت بلی جریج نے 2 رکعت نماز پڑھی ہے نماز پڑھ کے اپنا ہاتھ چک کے اس 2 دن دے بچے دے سر تے رکھ دیتا ہے تے زبان تو آکھیا اے بچے بول کے دس تیرا باپ کون ہے 2 رکعت نماز دی برکت نال اللہ نے 2 دن دے بچے نو زبان عطا کر چھڑی ہے ساڈے کول سجدے نہیں رہے ساڈے کول سجدے نہیں رہے ساڈے کول سجدے نہیں رہے ورنہ سجدے انجتے ہویا کردے سن ابن آدم تیرے کہ تیرے سجدیاں تے بچے بول پیا کردے سن تیری آنکھاں دیاں سسکیاں تیری آنکھاں دے اتھرو انجدے ہویا کردے سن اے اتھرو جتھے گردے سن رب اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیا کردا سی میں پوچھنا چاہنا مسجد نبی دے اندر ایک جگہ ہے جنوں جنت دا ٹکڑا آکھیا جاندا ہے کہ نہیں جگہ او کدوں جنت دا ٹکڑا بنی جدو زمین و آسمان بنے اودوں تو نہیں بنی جدو مکہ آباد ہویا اودوں تو نہیں بنی جدو مدینہ آباد ہویا اودوں تو نہیں بنی جدو یسرب بنیا اودوں تو نہیں بنی او جگہ جنت کدا بنی جدو بلال نے کالی پیشانی رکھ کے اس جگہ تے سجدہ کر دیتا رب نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا چھڑیا نماز اندر اتنی برکت ہے کہ جتھے انسان سر سٹ دے وے اگر رب نو سجدہ پسند آ جائے تے رب مٹی نو جنت بنا چھڑ دے لیکن وہ ساڈے کول سجدے نہیں اسی کتھوں لے آئیے اسی ساڈے کول آنسو نہیں رہے اللہ کو اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ جان دیو نا بیت اللہ دا طواف کئی بندے وچوں گئے ہون گے اللہ دے گھر جڑے نہیں گئے اللہ سب نو لے جاؤ اچھی آمین آکھو اللہ کو اکبر خانہ کعبہ اللہ دا گھر بیت اللہ خدا طواف ہو رہی ہے 12 مہینے ہو رہی ہے 24 گھنٹے ہو رہی ہے ہر وقت ہو رہی ہے بارش ہوے تا نہیں رکدا بجلی آئے جائے تا نہیں رکدا طوفان آئے تا نہیں رکدا صدر مدر جو مرضی آئے نہیں رکدا بیت اللہ دا طواف کدی نہیں رکدا او تو رک دے جدو جماعت کھڑی ہو جاندی گے او تو رک دے جدو نماز کھڑی ہو جاندی گے میں پوچھنا چاہنا درزیا طواف رک گیا تیری مشین کیوں نہیں رکی میں پوچھنا چاہنا کاشتکارا طواف رک گیا تیرا ٹریکٹر کیوں نہیں رکیا میں پوچھنا چاہنا گانے سنوا لیا طواف رک گیا تیرا گانا کیوں نہیں رکیا میں پوچھنا چاہنا ڈھول بجان والے آؤ طواف رک گیا تیرا ڈھول کیوں نہیں رکیا میں پوچھنا چاہنا پراڈو والے آؤ طواف رک گیا تیری پراڈو کیوں نہیں رکی میں پوچھنا چاہنا ٹرک ڈرائیور کولوں طواف رک گیا تیرا ٹرک کیوں نہیں رکیا میں پوچھنا چاہنا زمیندار کولوں طواف رک گیا تیرے پٹھے کتن والی مشین کیوں نہیں رکی میں سوال کرنا چاہنا رب دے گھر دا طواف رکیا کھڑا ہے تیرے کم کیوں نہیں رک سکدے کیا تیرے کم طواف تو بھی اہم نے کیا تیرے کم طواف تو بھی افضل نے کیا تیرے کم طواف تو بھی ضروری نے جو اللہ دے گھر دا طواف رک سکتا ہے تیرے کم نہیں رک سکدے اللہ کو اکبر اللہ توجہ کرنا اللہ فرماتے نے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا نماز نو وقت ادا کریا کرو اور سننا ذرا اللہ تعالی نے کنیاں نمازاں فرض کیتیاں نے بولو 5 نمازاں تے 5 نمازاں دے وقت بڑے عجیب نے ہر وقت تے ایک خاص کام کر رہا ہوندا ہے بندہ 5 وقتاں تے 5 کام کر رہا ہوندا ہے بندہ اللہ تعالی نے تاں وقتاں تے نماز رکھی ہے توجہ رکھنا ذرا فجر دا وقت کدو ہوندا ہے جدوں بندہ سو رہا ہوندا ہے جدوں بندہ آرام کر رہا ہوندا ہے زور دا وقت کدو ہوندا ہے جدوں بندہ کاروبار اندر لگا پیا ہوندا ہے اثر دا وقت کدو ہوندا ہے جدوں کاروبار وچ پیسے آن دا ٹائم ہو جاندا ہے گرائی دا ٹائم ہو جاندا ہے پیسے اکٹھے کرن دا ٹائم ہو جاندا ہے مغرب دا وقت کدو ہوندا ہے جدوں کھانے دا وقت آ جاندا ہے عشاء دا وقت کدو ہوندا ہے جدوں بندہ اپنی فیملی وچ گھر بیٹھا ہوندا ہے اللہ تعالی نے فجر نماز سون